لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا محمد رسول الله صلی اللہ علیہ وسلم۔ رمضان شریف کا مہینہ آدھا پہ دعا کرو اللہ تبارک و تعالی ساکو رمضان شریف کا مہینہ نصیب بھی کرے، رمضان شریف کا مہینہ احترام کرن دی توفیق بھی عطا فرماوے، اور کثرت نال اللہ رب العزت دی اپنی توفیق دے نال عبادت کرن دی توفیق عطا فرماوے۔ سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کلو حدیث مروی ہے، آپ فرمیندن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے اذا دخل شہر رمضان، حضور فرمائے کہ جن لے رمضان شریف تا مہینہ آوے نا، رمضان شریف تا مہینہ آوے، فتحت ابواب السماء، اللہ پاک آسمان دے دروازے کھول لیندے۔ جیویں رمضان شریف دا چاندر نظر آندے، اللہ رب العزت آسمانہ دے دروازے کھول لیندے، آسمانہ دے دروازے کھول لیندے۔ اور وغلقت ابواب جہنم، اور جہنم دے دروازے بند کر لیتے ویندے۔ آسمان دے دروازے جنت دے دروازے کھول لیتے ویندے اور جہنم دے دروازے بند کر لیتے ویندے۔ رمضان المبارک دے اندر وہ انسان خوش نصیب ہے کہ جرا ماہ رمضان المبارک کو اللہ نصیب کرے تے ول رمضان المبارک دے اندر ہی کو موت آ بنجے، وہ انسان انتہائی خوش نصیب ہے۔ کیوں؟ جہنم دے دروازے بند کر لیتے ویندن اور جنت دے دروازے کھول لیتے ویندن۔ اگر بحالت صوم روزے دی حالت یا تراوی دی حالت یا تلاوت دی حالت دے اندر یا سحری دی حالت دے اندر یا افطاری دی حالت دے اندر اگر کو موت آ گئی ہے، یا نماز دی حالت دے اندر کو موت آ گئی ہے، تا اللہ رب العزت او بندے کو جنت داخل فرمے سی۔ اور فرمایا وسلسلۃ الشیاطین، اور فرمایا کہ شیطانہ کو بدھ دیتا ویندے، زنجیراں نال شیطانہ کو بدھ دیتا ویندے، یعنی شیطانہ دا کم ختم تھی ویندے۔ بل سوال پیدا تھیندے کہ شیطانہ کو جدن بدھ دیتا ویندے تا والی تا رمضان شریف دے اندر اکثر لوگ روزے نہیں رکھیں دے، یا نماز نہیں پڑھ دے، یا نیکی دا کم ہونا رمضان المبارک دا مہینہ ہے تے والی وہ نیکی نہیں کریں دے، جی میں پہلے گانے سن دیں والی گانے سن دیں، پہلے فلمہ دے دیں والی فلمہ دے دیں، پہلے غلط کاریاں کریں دیں تو والی غلط کاریاں کریں دیں۔ ایندے کوئی شک کیا نہیں حدیث پاک ہے کہ سلسلۃ الشیاطین شیطانہ کو جکڑ دیتا ویندے، بدھ دیتا ویندے، لیکن کچھ اثرات شیطانہ دے باقی رہندے، شیطانہ دے اثرات باقی رہندے۔ تساں ڈٹھا ہو سی ہن 11 مہینے شیطان بندے کو گمراہ کرن دی کوشش کرے، 11 مہینے، آخر ہوندا ہی تا کوئی اثر ہے یا کیا نہیں؟ وہ صرف چھڑا ایک دفعہ کوئی بندہ بال جمے تے کو گھٹی چلاوے تے بوڑھ بڑھے پہ تک بندہ دے میاں ایندہ قصور نہیں ایک گھٹی فلانے بندے لائی ہے،
فلانے دی گھٹی لگی ہوئی ہے نا ہوں دے اتے گئے تے 11 مہینے شیطان دا تسلط ساڈے اتے ہوندے تے او رمضان المبارک دے اندر شیطان کو بدھ دیتا ویندے والی اون دا اثر جڑا ہوندا نا او باقی رہ ویندے اثر جن دی وجہ کولوں اساں والوی عبادت تو دور رہ ویندے ہیں۔ اور میں سمجھدا کہ اے ماہ رمضان المبارک دا مہینہ اگر این رمضان شریف دے اندر ہی بندہ کوئی روزے نہیں رکھیندا تو اوے رکھن والے کتے تا ہاڑ دے روزے مشکل کہہ نہیں جڑے روزہ رکھینے نا جنہ دے ایمان قوی مضبوط ہوندے جنہ دے یقین محکم ہوندے جنہ کوئی پتہ ہوندے کہ موت تا وقت حتمی ہے موت جڑے ٹائم آمنی ہے وہ نہ 1 سیکنڈ اگاں تھی وے نہ 1 سیکنڈ پیچھا تھی وے جنہ کو اتنا یقین ہے اور جنہ کو اتنا یقین ہے کہ ساری پیاس بجھاون والا ہی اللہ ہے ساری بھوک ختم کرن والا ہی اللہ ہے سارا رزق دیون والا ہی اللہ ہے جنہ کو اتنا محکم یقین ہے وہ کہ نہیں ہار دا مہینہ ہی روزہ نہیں چھوڑیں دے تے ہن تاں ٹھڈی مٹھی موسم وچ رمضان شریف آندا پیا رمضان شریف آ کے اجن سردیاں باقی ہیں کوٹ پائی ودے ہیں لکاراں پائی ودے ہیں تے ٹھڈے ایڈے بہترین موسم دے اندر بھی اگر بندہ روزہ نہیں رکھیندا تو ول ساری زندگی دے ہے فے سارے جیاں ول بدبخت کوئی ہی کہنا۔ اور ایک روایت چاندے فتحت ابواب الرحمت کچھ دروازے اللہ پاک دی رحمت تے خاص دروازے ہوندے اوے 12 مہینے اون دی رحمت 12 مہینے او شفا دیوے تا رحمت اگر وہ تکلیف دیوے تا ہی رحمت گناہ جو جڑ دین درجات تو بلند تھینن تکلیف دے اندر تا تکلیف ہی رحمت شفائی رحمت رزق دیوے تا اے بھی رحمت زندگی دیوے تا رحمت رات چین سکون دی نیندرا ونجے تا رحمت رزق مل ونجے حلال تا اے بھی رحمت 11 مہینے ان دی رحمت تے پرنالے واندن ان دی رحمت تے دریا واندن مگر کچھ دروازے ایسے ہوندن جڑے صرف رمضان شریف دے اندر کھولے ویندن فرمائے کہ فتحت ابواب الرحمت ان دی رحمت تے کچھ دروازے ایسے خاص ہیں جڑے صرف رمضان المبارک دے اندر ہی انہاں دروازوں کو کھولیا ویندے باقی 11 مہینے وہ دروازے بند راندے وہ خاص دروازے جڑے صرف رمضان المبارک دے اندر کھولے ویندے تو ول انسان محروم کیوں ہے کیوں انسان محروم راندے اللہ رب العزت سکو ماہ رمضان المبارک دا سرخرو کرے اور ساری نجات تا ذریعہ بناوے ساری شفاعت تا ذریعہ بناوے اور ساری قبر کو ایہو رمضان المبارک چانن کرے اور ساکو ساری اولاد کو سارے گھراں دے اندر خواتین سارے ماواں سارے بھینی سارے بہو سارے بیٹیاں سب کو ماہ رمضان المبارک دا ادب و احترام کرن دی توفیق عطا فرماوے وما علی الا البلاغ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا محمد وآلہ وصحابہ وبارک وسلم۔ اے باری تعالیٰ قالی صلاۃ والسلام دے واسطے جلیلہ نال نماز فجر ادا کیتے اپنی بارگاہ دے اندر قبول فرما جمعۃ المبارک تا دین اللہ تو رحمت عطا فرما بیماراں کو شفاء کامل عاجل عطا فرما جو پریشان حال ہیں انہاں دے پریشانیاں کو دور فرما بے روزگاراں کو رزق حلال نصیب فرما بے سہارا کو سہارا عطا فرما جو مبتلا ہے قرض کو نجات و خلاصی عطا فرما
سارے خستہ حالتاں دے اوپر رحم و کرم فرما، سارے ترٹے بروٹے باتوں کو اپنے مقدس عظیم بارگاہ دے اندر قبول فرما، سارے رزق جان مال اولاد حرکات سکنات عبادات کے اندر برکت اور رحمت دا نزول فرما، زمینی اسمانی وبائی امراض کو محفوظ فرما، آقا علیہ الصلوۃ والسلام دے نقش قدم دے چلن دی توفیق عطا فرما، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد